قدمہ تے ہاتھ لا کے پیا دیے میں اے نہیں آدے نا وج کوفے کری تیاری او ایو منت کنیز تے لاویں او میرے بالا دا سن چھوٹائے ولے جلدی دیر نال میری سنا دیے میرا چھوٹا او ایکو اپنے کول سماوے او پیو ابراہیم دا رب دے ناتے او میں کو عید تے پتر